نماز پڑھ لے نماز پڑھ لے نماز پڑھ لے اوے تینو مؤذن روز روز صدا ماردا ہے روز تینو بلاندا ہے حی علی الصلاۃ حی علی الفلاح اوے بندیا آ جانا میں رب دیاں ڈیوٹیاں نبھانا پیا آ جانا نماز وال آ جا اوے آ جانا کامیابی وال آ جا ہائے ہائے کامیابی وال آ جا اوے کاروبار چ کامیاب ہو جائے گا بزنس چ کامیاب ہو جائے گا جدو نماز پڑھے گا کیونکہ وعدہ کون کردا پیا او بولو تے صحیح نا کون کردہ پیا اللہ کردے نے پہ نماز پڑھے گا نا کامیابیاں تیرے پیچھے ہون گیا اوے ایویں او یار اج رولا پیا ہویا ہے اسی آنے کرونا آ گیا اوے لاک ڈاؤن کھا گیا اوے فلاں مسئلہ بن گیا اوے نماز پڑھدا نہیں ہو تے رب دے گلے شکوے کرنا جدوں او جاؤ اپنے محلے چ نظراں مار لے اوے اپنے ارد گرد نظراں پا لے سونیا پنڈاں دے پنڈ بے نماز اور شہراں دے شہر بے نماز نے محلیاں دے محلے بے نماز نے اور گھراں دے گھر بے نماز نے اوے سونیو اوے آ نماز پڑھ لے نماز پڑھ لینا نہیں تے یاد رکھی سونیا نماز نہیں پڑھے گا نا رب تباہ کر دیندا ہے رب ذلیل کر دیندا ہے رب رسوا کر دیندا ہے تو آکھنے کیویں کر کے میں تینوں اپنے پیغمبر دی حدیث سنانی جانا اے بخاری شریف دی روایت میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے فرمایا ہے فرمایا جیڑا بندہ نماز دی حفاظت کر دینا وہ جیڑا بندہ نماز دی حفاظت کر دے حفاظت کر دے فرمایا اللہ پاک اس بندے دیا حفاظت کر دے اور فجر دا ٹائم ہوندے نا جدو لوگو جیڑا بندہ اور فجر دی ٹائم نیند قربان کر کے مسجد چے آ جاندا ہے آسمان تو آواز آندی ہے اوے اج تو نیند قربان کر کے ساڈے در تے آئے نا یا اج سارا دن اسی تیریاں آپ حفاظت کران گے او تیرے مال دی حفاظت کران گے او تیری جان دی حفاظت کران گے او تیری اولاد دی حفاظت کران گے میں جڑے تینوں روایت سنانا چاہنا نبی پاک نے فرمایا ہے آقا فرماندے نے جڑا بندہ نماز دی حفاظت کر دینا فرمایا کل قیامت دا دن ہوئے گا اور کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس بندے نو نور نال منور فرما دین گے اوے انہوں جناب برہان دیتی جائے گے انہوں نجات دیتی جائے گے انہوں کامیابی دیتی جائے گی جڑا بندہ نماز پڑھ دے اور جڑا نماز پڑھ دینا اور دوسرے پاسے آنا اور مبارکہ لے جاؤ مبارکہ لے جاؤ جڑے نماز پڑھ دے ہو اور مبارکہ لے جاؤ یار نبی پاک دا ساتھ پاؤ گے آج دوسرے پاسے میں تینوں لے چلا اور جڑا نماز نہیں نہ پڑھ دا نماز نہیں نہ پڑھ دا نبی پاک نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک انہوں رسوا کرے گا انہوں ذلیل کرے گا رسوا کر کے او دے نال سلوک انج دا کیتا جائے گا جویں فرعون نال سلوک ہوئے گا جویں حمان نال سلوک ہوئے گا جویں قارون نال اور جویں نمرود نال سلوک کیتا جائے گا نبی پاک نے فرمایا ہے انج کر کے انہوں ایمان لو
لوکاں دے نال جہنم چ سٹ دتا جائے گا. ایدا قصور کی ہے, ایدا جرم کی ہے؟ اے بے نماز, اے نماز نہیں پڑھدا, اے نماز نہیں پڑھدا, اے نماز تو جان چھڑاندا رہا ہے, ایدا اے ہوئی جرم ہے. اوے سزا کی ملی ہے, سزا کی ملی ہے. اوے کائنات دا سب تو بڑا نافرمان بندہ فرعون ہے, نمرود ہے. آسمان تو آواز آندی ہے جڑا بے نماز ہے نا اسی اس دے نال اوہی سلوک کران گے جڑا فرعون نال کرنا ہے. استغفر اللہ, نعوذ باللہ. دعا کرنا اللہ سانو سب نو 5 ٹائم دا نمازی بنا دے. آمین اچھی آکھو. اللہ اللہ توجہ رکھنا. اے تے ایک روایت ہو گئی نا. اے جناب تینوں میں دسے ہے بے نماز بندے نو سلوک قیامت نو کیویں دا کیتا جانا ہے. ہن دوسرے روایت وال آ جاؤ. میرے مرشد اعظم نے فرمایا ہے, حضور پاک فرماتے نے کل قیامت دا دن ہوئے گا جیڑا بندہ بے نماز ہے نا او نماز نہیں پڑھدا رہا, نماز چھڑدا رہا ہے. کدی کاروبار پیچھے لگ گئے, کدی موبائل پیچھے لگ گئے, اور کدی ٹک ٹاک پیچھے لگ گئے, کدی فیس بک پیچھے لگ گئے, کدی یوٹیوب پیچھے لگ گئے, کدی فیس بک تے واٹس ایپ پیچھے لگ گئے, کدی سجنا دے پیچھے لگ گئے, کدی کلباں چے بیٹھ کے, کدی تھیٹراں چے بیٹھ کے, کدی پارکاں چے بیٹھ کے, کدی بازاراں چے بیٹھ کے, کدی فیکٹریاں چے بیٹھ کے, کدی دکاناں تے بیٹھ کے, کدی چوکاں چے کھلو گے, کدی مسجد دے دروازیاں دے اگے کھلو کے نماز نہیں پڑھدا رہیا, مؤذن سجدا رہیا, اے نہ آندا رہیا. فرمایا کل قیامت دا دن ہوئے گا, رب دی عدالت دے اندر اللہ پاک کس بندے نو جہنم دے اندر سٹ دیں گے. اور میں پڑھ کے آیا, آقا فرماندے نے 2 بڑے بڑے آگ دے پتھر لے کے نا فرشتے اے دے سر نو اونا دعا پتھران دے درمیان چے رکھ کے اتوں پتھر مار کے کچل دیں گے. اے دا سر ریزہ ریزہ ہو جائے گا, ٹکڑے ٹکڑے ہو جائے گا. یا سر سونے آج کوئی حادثہ ہوئے, ایکسیڈنٹ ہوئے نا, اور کسے بندے دا دماغ پھٹ جائے, ٹرک تھلے آگے ویندے تے استغفر اللہ, اور استغفر اللہ پڑھنے نا یاد رکھی جے نماز نہیں پڑھتا تے اے دے نالوں بھی بڑا حال ہونے والا ہے, اے دے نالوں بھی مندہ حال ہونے والا ہے. ہائے ہائے اوے تے ایک بار دنیا دے اندر دماغ پھٹ جائے تے موت آ جاندی اور تکلیفاں مک جاندیاں نے. کل قیامت دا دن ہونا سونے اوتھے تکلیفاں نہیں مکنیاں, اوے اوتھے ہمیشہ ہمیشی انج کیتا جانا ہے, اوے ہمیشہ ہمیشی سر کچلیا جانا ہے. جڑا بندہ بے نماز نا اوے آنا اگلی گل سن لے, او سونے نمازی بن جا, او نمازی بن جا, نمازی بن جا. میں